کہ دن بھی ایسے انہاں دناں چنوں دسن دی لوڑ ہی نہیں دو وین کردہ اکھ جانے تے علی دی تھکی اتری صبح شام رو کے لیو منگی کر مومنہ دعا مگر بزرگاں دن کربلا دی تاریخ اچھ بڑا غریب ہے ایک غربت دا جملہ پڑھی لگا مجھے بعد میں کو وینڈ کرتا کتنا غریب مسلم کربلا دے مشن اچھ مسلم دے 9 سکے بھرا 7 بھتیجے 6 پتر اجے بھی ہائے نہ کر سو تے قتل کر سو اور مسلم دی ایک دھی بھی شہید کدوں یہ تھی شہید بزرگاں دے جڑا حسین زین چھوڑی ہے مسلمانہ کھوڑیاں تے چڑھ کے علی دیاں دھیاں نو مکان لکھتا مکان ہی آتا وہ تو مسلم دی تھی شہید جس بندے نے تھوڑی ہائے نہیں کی تھی ایک جملہ مونا بندے واسطے آتا چونکہ ادب دی دھرتی ہے مکمل روایت ہو سکتا ہے میں نہ پڑھ سکتا ایک اشارہ کرتا ہوں مسلم دی تھی نو علی دی تھی رے تو ان چاہے جویدہ محرم شبیر کا سندی لاش میں بسم اللہ آئے تو آنے واس کدی کسی گا اپنے چنہ رو جیڑے سویڑے دے غم نے چاہے 28 رجب نو مدینہ چھٹیا ایک جگہ تے خیمے لگے تے شبیر عالیہ دے خیمے دے باہر ماں کے نراج رونا ہے تے اندروں آواز آئی حسین روندہ کیوں ہے میں تیرے رون واسطے تا ماں دی قبر چھوڑ رہی موت دے ڈر تو رونا فرمایا نہیں روندہ مس گلیا میرے نانے نال ایک بابا ہوندہ
ان دی کائنات تے تک نہیں پہنچ حسین آدھے میرے نالن بابے دی طاقت آلے 4 جمال جلال چاہ کے نا جنگ چھڑوے سی بی آدھی حسین گھبرانی نہ آگے سید آدھے پہلا میرا بیر حنفیہ دوجہ مسلم تیجا عباس تے چوتھا سجاد بلوٹ دی دھرتی ہے توڑی دھرتی میں دائی دا جملہ بی آدھی حنفیہ نو مدینے بھیج مسلم نو کوفے بھیج باقی بچ وے سندو ایک دا زامن تو پہ وان پہ دینا میں میں پہ ویلا حسین آدھے کے نظام میں بی آدھی ہے میں علمہ لے پھرا دینا میں غازی نار نہ ہوئے میرے بالا نو نیندر نہیں ہوئے حسین حرکت دکھی ہے محمد حنفیہ قدمہ تے جھوک کہتے ہیں جی سردار سید آدھے مدینے لگا ہونے سن سو جملہ سار جھکا کہتے ہیں لگا ہونے جو میں نہیں بطول دا پتر میں تیری کنیز دا پتر آج جتھا یہ حقلیاں چھوڑ کے ٹور بن جانا تے لوگ اللہ کر سی اتنا اوکھا جملہ ہے میری کال دی ہر نوکری دی مکی ستر تے تیری ہائے صرف نہیں چاہیے اور کچھ نہیں مگدہ ہائے سونی کرے تاکہ پردے علی راضی ہو گئے آدھر میں پھرا بڑھ کے نہیں میں امام ہو کے حکم دے وطن حنفی آدھر کیا میں بھی علی دا پترہ حسین آدھر بے شک تو علی دا پتر فرمندن علی دا پترہ تے توڑا پھرا امامت دے لحاظ نال میں توڑی مندہ پھرا برادری دے لحاظ نال اپنی منوینا حسین آدھر کی آکھنا چاہنے حنفی آدھر جب میں وطن بھیجینے تے زینب دے محمد مہار میں ایک کوئی جنگلن سرونجن دے ڈال کوئی بازار میں نوکر سے اے علی دی پردگار دی فرمایا بہن بغیر میرا مقصد حال نہیں وطن دیوان مقصد کیا پھر حقر دکھتی ہے مسلم ویر قدمہ تے جو کیا دیں جی سردار سیدہ تے کوفے بن ماما بھیڑا دے حصے دی سردار حق اللہ بن جا فرمایا نہیں پتران دی جوڑی بھی نہ عقیل دا پتران دے کیڑے گھن بن جا حسین آتے جڑے ڈھیر پیارے لگے اتھائی ڈھا نکلی اس دل نہیں سوچے اس جڑے میں پیارے لگے دے نو غازی دی بھیڑ نو بھی دا پیارے لگے میں رکیہ کو نو پتر کے میں مرسا شبیر دے خیمے سار جھکا کے نکلے عقیل دا بچنا حسین دے خیمے تو اپنے خیمے دے آن تک نہ داڑی ہنوہ نہ کرسا تے میری سینڈ رکی ہے جتھے نہ وارس نظرنے تے میری سینڈ ان جائیے جو چھکتا لے پاس سے پاڑی قدمہ تے ہاتھ رکھا دیئے چاچے جایا رونا کیوں ہے فرمایا سردار دا حکم کوفے وان حق اللہ نہ ولی پتران دی جوڑی بھی نال لگی روندہ میں اس کر لیا تو سی ماں ہو تو انے کو لو پتر کی میں مانگ سکتا ہاتھ بن ایس کبلے تہائی کرو تو میں بہن کرا غازی دی بہن آدھی ہے میں تیری بھی کنیزاں تیرے پتران دی بھی کنیزاں اگر تو انہوں وقت اجازت دے لو ایک لازہ اجازت دیو نا میں اپنے پتران دے وال دھوا لوں اپنے پتران یا پوشاک کا مدلہ مائی علی دی تھی آئی انجام نو جان دی آئی پتران نو کمی اپنی کر دیئے تے آنکھیں کے تے نیرہ ہزار تے شہزادے اجل اماں رون دی کیوں ہے غازی دی بہن رو کیا دیئے اللہ جانے بات کوئی وال دھوئے سی یا کوئی بات کوئی پوشاک کا مدلہ سی شہزادے انتیار کر کے نبی آدھی لگے بنیو امان میری حوالے ایک تھے بدر کی ایک بات پڑھ دیں ٹرتے نہ چھوٹے چھوٹے قدم چاہ کے باپ دے دیکھو لائن تو مسلم آدھے اممہ اگے بھی تو انتیار کرے دی رہنی ہے اتنی دیر کڑانا سی آج دیر کیوں لائی سی تے شہزادے دے نہیں سمجھ آدھی آج ماں ساڑی سا کو پیار کریں دی بابا نا سوہن سکھنی ساڑیاں چوٹیاں تے ڈکنگیاں دیں دی گئی چھوٹا شہزادہ دے کئی وار پوا کے چولے ساتھ کئی وار لہندی رہی ہے میرا منہ چم کے دیا یہ جو بٹن کھلی دے نچولے دے یہ گل سمجھیں دے پتران نار اللہ کے مسلم کوفے آگے مالک دن کے 68 دن قیام میں پہلے 46 دن بڑے سوکھے گزرے کدی 100 بندہ بیعت کریا کدی 200 بندہ بیعت کریا کدی 1000 بندہ بیعت کریا 80,000 بندے بیعت تے جڑا 80,000 بندے بیعت کیتی ہے نا عقیل دے بچڑے خط لکھنا شروع کی مولا سفیر دا سلام ہو جتنے خط ملے نا بطول دا پتر دیر نہ کریں جتنا جلدی ہو سکے کوفے آؤ مولا لوگ تا ساڑی انتظار اچھے بزرگاں دن پہلے 46 دن سوکھے گزرے سے آخری 20 دن بڑے اوکھے گزرے سے کہیں کہ میلے منہ
عثمان والے پاسے کر کے آدھائی اللہ میں حسین نو کوفے کیوں بلایا، میں خط کیوں لکھے، یہ تو بے وفا ہوتے 7 ذی الحج دی شام نو جوڑی نار لا کے نہ قاضی دے دروازے تے ایک جملہ پھر جس تے لاہور علی ملکہ دے وہ رکل باب قاضی باہر فرمایا میرے پتر حالات بدل گئے، میرے نال رسم تمہارے بس انہاں اپنے گھر بنا دے چھٹ جتنا جلدی ہو سکی ماں کول پہنچاویں، کہ میرے کول غازی دی بہن دی امانت تو ہائے چاہی دیئے میں بہن کرن لگا، قاضی آدھے نہیں بادشاہ وقت دا حکم ہے میں سار قلم کر دے سا اگے بات کے نہ شہزادہ پہ آدھے بابا ادھیاں منتا نہ کر اسی غازی دے پھڑے جے ہاں بابا جے نکھڑ نہیں لینا تو اس گلی ڈروانی اسی اس گلی ڈروانی قاضی دے حوالے کی توا نامی عورت دینا دروازے تے آ کے بہ گیا کی بچہ جڑا پہلی بار علی دی تھی آئی نا بابے دی شاہج کوفے اس توا بی بی کو قرآن پڑھے اس ویکھے جو میرے دروازے تے ہاشمی دروازہ کھولے صدیق بسم اللہ میری قسمت مصلح بچھایا بستری بچھایا ساری رات مصلح عبادت تے گزری اس دا ایک پتر ہے جس دا نام بلال اس ابن زیاد رو مخبری کیتی ہے 100 اٹھا دی لالچ اے آدھے حسین دا وکیل ساڑھے گھر قیام پہ میں وین دے قریب آ گیا بعد ساری رات گزری مصلح عبادت نماز فجر تو بعد اجے تاکی بات تو فارغ نہ ہوئے جنگلی وچ گھوڑے دے ٹاپن دی آواز تے مسلمہ دے توا تلوار مندے میں تیرے گھر دی حرمت بچا 3 قدم ٹرے عقیل دا بچڑا تے ٹھا نکلی ہے توا دی مسلمہ دے تو کیوں رونی ہے تو تا گھر پناہ دیتی ہے تو میری عزت کیتی ہے تو نروادی روندی میں اس واسطے آ تو ہے پتر بطول دا باہرے ہزاروں دی تعداد اچ فوج روندی میں اس واسطے آ ارمان ہے آج میں مرد ہوا میں تیرے موڈے نال موڈا لڑا کے رڑا تے لوگاں دسا جو کہ شریف دے مہمان کی میں مسلم آدھے اگر جنگ میں کھڑی تا اپنی چھتے ہیں مسلم باہر آئے ایڈا بڑا حملہ کیتے عقیل دے بچنے گلی چلا شد پھیر لائے لکھنا لے لکھ دن کہ کوفے دیاں گلیاں پانی نہیں خون بدل اٹھتا جس لئے پہلے دستے مسلم فنار کی تنتے ایک سپاہی بھاج کے بن زیاد دیکھو اس سکے اور فوج پہ اس سکے ایک ہاشمی جی پہ مردہ اس سکے تن پتہ نہیں وہ غازی دا پھرا کوئی کوفے دا سبزی فروش تے نہیں وہ علماء لے دا پھرا ہے اس فوج اور بھیجی پھر انہاں کس لئے میں کہنا جو زمینی جنگ اس سے جتنا ہی سکتے انہاں پھر دھوکہ دیتا ہے گھرچ داخل ہو کے دروازے بند کر دیتے ہیں 3 ظلم کیتے نے عقیل دے بچنے پہلا ظلم دسن پتھر دیا جھولیاں بھر کے نا عقیل دے پتر دے وسائل پتھر مکے تے تیر وسائل 2 ظلم کیتے نے کوفے دے مرداں ایک ظلم کیتے ہیں کوفے دیاں عورتاں وعدین گھر چو پرانے کپڑے چاہ کے انہوں نے بھا لا کے تے مسلم دے سکتے رومینہ لیا فوجہ آگئی ہیں گلیاں جس لئے ڈٹھا نے عقیل دا پتر زخمی تے حملے تے جڑن ایک وین کیتے مسلم کربلا علی پاس سے منہ کر کے اگر تیرا روبن تے دل ہوئے تے وہ وین سناوا مسلم آدھے بتا کھالردہ بازار آوچ رو آویت سفیر دہار او میں تے یک دم غربت چھا گئی ہے آج کوفے شہر یکدم غربت چھا گئی ہے آج کوفے شہر سیدہ ہمت مرین سراوا بلوٹا لیا جھڑ پہ مسلم حسین نے پاس لے کے پیادے تیرے پیو نے کمی اور میں نویر گئے میرے نکھڑ گئے 2 بار مسلمہ دے ارمانی غازی ہونا
دا بوستا نہ لیا لے اندر علماء دی چھاتے سوال کر حالت کے رکوع دی حالت کھڑے مسلم او دے سفرج حسین دی ڈھا نکلی ہے کلا بندہ مری لے آج غازی ہوئے بلوٹا لیا علماء بھج پیا یاد مولا کون کلا پیا مری لے سیدہ دے وعدہ کر جلال اشتناؤ سے غازی دن وعدہ ہویا دن کوئی زامن دے آدھے مولا تیری اممہ زامن دے او بلوٹا لیا شبیر انگلیاں چاہیے غازی دکھا ایک جوانا جند لب کتے ہویا ہے غازی آدھے مولا کون حسین دن غور نروے کمندہ بھین کا دھار حوصلہ ساردہ پرسا پڑے آئے علی دیا دھیاں دی سنت دے اللہ کرے میں رہن کر لما غازی غور نر ڈٹے تے مسلم آدھے ایتا مسلم میں چیرہ سرخ ہو گیا نیند بچے دا کن کر دو جگہ جی توڑی ہائے میں کر سکیا غازی آدھے مولا ہکواری اممہ بطول دی زندہ واسطے میں کوفے بھیج کیوں میں جنگ لڑتا ہے غازی آدھے نہیں میں پھر آدھا سر جھولی چدھلسا سیدہ دے غازی پہلے اٹھے دکھائی اور کوفے دیا گلیاں چویک اور بلوٹا دیا غازی دکھے ایک بی بی ہے کری جولی بنا کے ودیا دیا لہے آماں دی جولی وچوا لہے آماں سینے تے ہاتھ مارنا سینے تے ہاتھ مار کے آتھائے حسین آئے لی دھی بھی دیا دیا لہے آماں دی جولی وچوا میڈا مسلم پتار امین بی بی آدھیے میرا ہاتھ پاسے دے ایک منت ہے ہر مسائل میں آخر تے مرشد تھا ایک منت کرنا جتنے حلقے دے ماتمیوں ایک باری سجا بازو بلند کرے آئے اور کوئی سر دا پرسا پڑے نہ پڑے ماتمی ضرور پڑے آئے سر چھکائے پوری حالت ایک کمینے تلوار دوار کی دے مسلم دا سر دا تو جدا ہوئے سر نہ لو دھڑ پہلے زمین تھی آئے او بلوٹا لے اللہ نہ کرے تیری نگری کوئی غریب مر بنجے کوئی مسافر مر بنجے بندے بھاج پوندے نہ دریار چار پائی لے آؤ ادھا میت چار پائی تے رکھو دربار دی عزت دی قسم ہنس ہنس کے پیا دین چار رسیاں لے آؤ انہاں رسیاں منگائیاں تے مسلم دیا پیرے چھپائیاں گھوڑے پیچھے لاش بن کے پھرانا شروع کیتی ہے دائی تے بزرگاں دے انہیں آئے ہوں مظلوم مدی مجلس ہے جینی لاش بازار مطر جیندہ سار لٹکا میرا کانوں کرا دن ہوتا کہ ہوں مظلوم مدی مجلس ہے جیندی لاش بازار مطر جیندہ سار لٹکا